چودھری شکیل جی جا اے چودھری شکیل سن کرے چک سواری والا تاں ڈوگر والا دان کو نہیں آیا سر جی وہ ان شاء اللہ جناب اٹھارہ مارچ تھی دسا تماشا سنا جی اکرم گجر جی قربان حسین جی بسم اللہ کیا حال ہے فخر نعیم جی بسم اللہ بالکل ہے جناب کنور بھی ہے تو داند رائیاں والا بھی ہے داند ہیرا بھی ہے داند نکا چپی سگن والا بھی ہے جی داند ملنگا والا بھی ہے سارے داند تھے جی اج اللہ خیر کرے ایک چودھری اکبر والا داند وچ کوئی جی نکا تارا دے نال دوا جڑا نواں داند والا نے جی کی لکھیا وہ ان شاء اللہ پنج پیر چک سواری دے مقام تے جی بالکل عثمان جٹ جی بالکل ان شاء اللہ کل جناب اس لیے ڈمیج بھی ہو سا جی اللہ خیر کی پرسوں جناب گجرات ہو سا جی اس تو اگلے دڑا چکوال میرا کاندھی والا جی نمبر تو چاہے اسی نے آیا دسا جی نہ بالکل دسا جی چودھری خبر ہے ساجد میرا کاندھی آیا تو دسا بالکل جی فی الحال اناؤنس نہیں ہوئی ہوئی گاند آیا بالکل دسا تو نمبر اپنے بخشی جی آئے جی پچاڑ بھی گروپ داند آئے ان شاء اللہ جناب نشانی سناؤ ککرالے بھی آئے نا جی سجاد جاٹا بالکل انمول آیا باہر آئے جناب ان شاء اللہ بالکل دسا جناب جو نال آیا میں دسا تھی فیصلے
بالکل بطور چاہیے اب جی ماشاءاللہ جی ماشاءاللہ سونا جی دان سمارے آنے چنگا پھیرا دان نے ماریا جی ماشاءاللہ جی جناب دے سامنے جو وغی ہے چودری شکیل سن گلیلی انہ دے دان دا تائم ہے بغیر بول دو پانچ منٹ اٹھارا سہ کے ہون تک وگڑا لیا جوگا جو پہلے نمبر دا مارا ٹولیا ٹول پنجالی بنسر میاں شادر صاحب مفتیاں دینا چودری شکیل سن کنیلی علی جناب نو مبارک مبارک پنجالی بنن لگے جناب میاں شادر صاحب مفتیاں دینا اونا دی بعد بابا قربان صاحب کنیلی اونا دی بعد حافظ محمد انور گجر ٹھیکیاں چک سواری اونا دی بعد میاں شادر صاحب مفتیاں اونا دی بعد حافظ محمد انور گجر ٹھیکیاں چک سواری اونا دی بعد چوہدری رخسار بجاڑوی ماشاءاللہ جی ساڑھے آئی دے اس پروگرام دے وچ تشریف لیائے میاں غلام زکریہ صاحب اپنی